السلام علیکم۔ بابا شاہ منیر صاحب ہوراں دے میلے دے موقع تے جناب ویر فقیر قلندر سپاہی ہوراں نے موقع دتا ہے تے میں دوستاں دی نذر جناب علامہ ڈاکٹر سید تنویر بخاری صاحب ہوراں دی اک غزل دیوان تنویر بخاری دے وچوں پیش کراں گا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ لنگر عطا کرو۔ لفظ یاری جے دین تے جی کردا ہے۔ لفظ یاری جے دین تے جی کردا ہے، معنے پورے چا کراں بیان اندروں۔ واہ واہ۔ لفظ یاری جے دین تے جی کردا ہے، معنے پورے چا کراں بیان اندروں۔ تے ویہڑے کاغذ دے لیا کے لد دیواں۔ ویہڑے کاغذ دے لیا کے لد دیواں، اج کڈھ کے سارا سامان اندروں۔ ویہڑے کاغذ دے لیا کے لد دیواں، اج کڈھ کے سارا سامان اندروں۔ تے لکھدے نیں، صورت ویکھی نہیں نریاں صورتاں دی۔ ہائے، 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 صورت ویکھی نہیں نریاں صورتاں دی۔ صورت ویکھی نہیں نریاں صورتاں دی، او ڈٹھا غور تھی پھول قرآن اندروں۔ ہائے، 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 ہائے۔ تے باہر لکھ کھپے بھچال آون، او میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ باہروں لکھ کھاں پئے بھچال آون، میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ صورت ویکھی نہیں نریاں صورتاں دی۔ صورت ویکھی نہیں نریاں صورتاں دی۔ ڈٹھا غور تھی پھول قرآن اندروں۔ ڈٹھا غور تھی پھول قرآن اندروں۔ باہر لکھ کھاں پئے بھچال آون۔ لکھ کھاں پئے بھچال آون۔ میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ او میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ تے ہر کسے نوں شک تھی ویکھنا ہے۔ ہر کسے نوں شک تھی ویکھنا ہے۔ ہر کسے نوں شک تھی ویکھنا ہے، او جویں کافر ہے سارا جہان اندروں۔ جویں کافر ہے سارا جہان اندروں۔ ہر کسے نوں ہر کسے نوں شک تھی ویکھنا ہے۔ شک تھی ویکھنا ہے۔ جویں کافر ہے سارا جہان اندروں۔ او جویں کافر ہے سارا جہان اندروں۔ او رب نرا مسیتے ہی نہیں رہندا۔ او رب نرا مسیتے ہی نہیں رہندا۔ ملا، او ملا، کڈھ جا اے گمان اندروں۔ او ملا، کڈھ جا اے گمان اندروں۔ رب نرا۔ پیر بخارے قلندر۔ رب نرا مسیتے ہی نہیں رہندا۔ او ملا، کڈھ جا اے گمان اندروں۔ رب نرا مسیتے ہی نہیں رہندا۔ ملا، کڈھ چا اے گمان اندروں، او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے۔ او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے۔ او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے، ساڈا کر کے بند مکان اندروں۔ کر کے بند مکان اندروں۔ او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے۔ ساڈا کر کے بند مکان۔ ساڈا کر کے بند مکان اندروں۔ تے لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ او تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ او تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ او تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ مہمان اندروں۔ تے مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ بابا جی، پھر عطا کرو۔ او تے نکلدا ہی نہیں۔ پھر عطا ہو۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے۔ او تے ساڈڑے تکیے وچ رہندا ہے۔ ساڈا کر کے بند مکان اندروں۔ ساڈا کر کے بند مکان اندروں۔ تے لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ لوکاں کملیاں پاؤنا اے کی درشن؟ او تے نکلدا ہی نہیں۔ مہمان اندروں۔ او تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ واہ واہ۔ تے مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ او واجاں مار، او نت بلان اندروں۔ ہائے، ہائے، ہائے۔ مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ واجاں مار، او نت بلان اندروں۔ او خیر صلا اے، فکر دی گل کوئی نہیں۔ خیر صلا اے۔ خیر صلا اے۔ فکر دی۔ فکر دی گل کوئی نہیں۔ او کیہڑا اٹھ کے چلے نیں جان اندروں۔ خیر صلا اے۔ مرشد بخاری قلندر۔ خیر صلا اے، فکر دی گل کوئی نہیں۔ کیہڑا اٹھ کے چلے نیں جان اندروں۔ تے بھل جانا رکعتاں تے کی ہویا؟ بھل جانا رکعتاں تے کی ہویا؟ کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں؟ او کیہڑے ویلے میں کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں؟ آندی رہندی اے نت اذان اندروں۔ کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں؟ آندی رہندی اے نت اذان اندروں۔ او بھل جانا رکعتاں تے کی ہویا؟ ہائے، ہائے۔ بھل جانا رکعتاں تے کی ہویا؟ میرا اکھڑدا نہیں دھیان اندروں۔ ہاں، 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 ہاں۔ بھل جانا رکعتاں تے کی ہویا؟ میرا اکھڑدا نہیں دھیان اندروں۔ تے سوجھوان نہیں ایڈ بخاریا میں۔ سوجھوان نہیں۔ سوجھوان نہیں ایڈ بخاریا۔ ایڈ بخاریا میں۔ نالے سوچن دی مینوں اے لوڑ کاہدی؟ نالے سوچن دی مینوں اے لوڑ کاہدی؟ سوجھوان نہیں ایڈ بخاریا میں۔ نالے سوچن دی مینوں اے لوڑ کاہدی؟ اکھاں میٹ کے بس میں لکھی جانا۔ اکھاں میٹ کے بس میں لکھی جانا۔ اکھاں میٹ کے بس میں لکھی جانا۔ بول بول او جو لکھان مینوں۔ بول بول او جو لکھان اندروں۔ بول